اللہ پاک ہے خالق دنیا دا تے او دی شان تے لا محدود رب کن فرمایا خلق بنی تے او لائق سجدہ سجود سارا جگ فائق او دی حمد کرے او آہد ہے معبود ہر چیز کائنات بھی ساجد ہے او سونا رب مسجود ہر چیز کائنات دی ساجد ہے دیو سونا رب مسجود جبریل کیا کی صفت کراں تے تسی حسن دا حسن جمالو تسی چن ہو پاک عبداللہ دے تے تسی آمنہ پاک دے لالو مکے تو لے کے سدرات تسی رہ جو سونا نالو میری اکھ میں سونے کئی ویکھن تسی اپنی آپ مثال میری اکھ میں سونے کئی ویکھن تے تسی اپنی آپ مثالو بلغ اللہ بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ سارے بولو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ تسی اور میں سارے غوث پاک دے در تے حاضر ہیں ٹھیک ہے تے میں حضور غوث پاک دے شان دے وچ ربائی پیش کرتا ہویا اگے بداں گا ماشاءاللہ بڑی قابل غور ربائی ہے اسی منگتے شیخ عبدالقادر تے جنوں قادر بخشی